ہر ساز کو ہم ساز بلالی نہیں کہتے، ہر ساز کو ہم ساز بلالی نہیں کہتے، نہ محرم مولا کو موالی نہیں کہتے، جو دل میں رکھے بغض علی سے سنائی، ہم ایسے حرامی کو حلالی نہیں کہتے۔ نعرہ حرامی دعا برائے حقیقت خدا، اللہم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینہ حتیٰ تسکنہ ارضا کاتوان وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد، صلی علی محمد و آل محمد، ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا ولینا یا ولی اللہ اغیثنی، یا قرۃ عین رسول اللہ اغیثنی، قد جئت علی بابک الحسین علیہ السلام اغیثنی، ارحم لنبی جد اللہ آغیثنی، من کان سواک ملک الجنت والناس، لا ولینا غیرک یا مولا عباس علم دار علیہ السلام والسلام، صلوات سارے سارے۔ نعرہ تکبیر، کچھ بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ کھڑا کرو، گواہی دیو، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، پاک اہل بیت دشمنان تے لعنت، پاک اہل بیت دشمنان تے لعنت، پاک سیدات دشمنان تے لعنت، پاک سیدات دشمنان تے لعنت، سارے بے شمار اقصو حسنین شریفین دیمادیاں قاتلان تے لعنت، حسنین شریفین دیمادیاں قاتلان تے لعنت، اکھی بند کر کے سر جھکا کے پاک سیدات ذات بلند تر صلوات۔ دعا ہے سب تو پہلے میرے مالک میرے خالق صدقہ محمد علیہ السلام دا پاک ذکر اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے، پڑھنا دی پڑھائی تو سندر ڈرایا میں حکیم دی نوکری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے، ذکر پاک دی جس تو دسمت دا واسطے بانیاں دی عزت رزق بخت وچ اضافہ فرمائے، جڑے بے اولاد نے انہاں نو اولاد نرینہ صالح عطا فرمائے، جڑے مقروض نے قرضہ غائب چوں عطا فرمائے، بارہویں سرکار جلدی ظہور فرماون، ایک دعا منگل نہ دل کرے تے آمین آخرنا، میرا مالک جڑا زبان تو علی ولی اللہ پڑھدا ہے اس ادا دار نو اس وقت تک موت نہ آوے جب تک مظلوم دے روزے دی زیارت نہ کرے، مری حسین حسین کر دے، اٹھئے علی علی کر دے، جن معاشر داوے ہاتھ سگوں گاراں دا ہووے، دامن پنجاں تے باراں دا ہووے، میرے مالک لوائے حمد سائے نصیب فرماوی، میرا علی ہی دین ہے تکمیل دین ہے، مہربانی جی، میرا علی ہی دین ہے تکمیل دین ہے، پھر کیسا مسئلہ جو ابھی حل نہیں ہوا، اور اس کے بنا نماز مکمل ہے کس طرح جس کے بغیر دین مکمل نہیں ہوا۔ اے ہاتھ سلامت رہیں، اے ہاتھ سلامت رہیں، ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہو۔ مالک سلامت رہیں، جی پھر پڑھنا، میرا علی ہی دین ہے تکمیل دین ہے، پھر کیسا مسئلہ جو ابھی حل نہیں ہوا، اور اس کے بنا نماز مکمل ہے کس طرح جس کے بغیر دین مکمل نہیں ہوا۔ زبان کر کے وہ اپنی زبان بدلتے ہیں، دوجی ربائی ہے، دوجی ربائی نہ سمجھا، چھاننا لگن لگا، سر چڑھا معیار بلند کرنا، زبان کر کے وہ اپنی زبان بدلتے ہیں، زبان کر کے وہ اپنی زبان، بھائی جان، زبان کر کے وہ اپنی زبان بدلتے ہیں، قدیر مان کے جو بھی بیان بدلتے ہیں، علی ولی کے ادو تو علی نہ مانے گا، وہ ماں خراب تو بچے کہاں بدلتے ہیں۔
جی چاچا نسلوں کی خیر. ہاتھ کھڑا کر کے سارے بولو حیدری. زبان کر کے وہ اپنی زبان بدلتے ہیں. غدیر مان کے جو بھی پیاں بدلتے ہیں. علی ولی کے ادو تو علی نہ مانے گا. وہ ماں خراب تو بچے کہاں بدلتے ہیں. ہر اہتمام ہے سجدوں کی کائنات رکوع و قیام ہے. لڑنے لگے ہیں لوگ تو مولا کے نام پر. صحرا کی ہر نماز میں غازی کا نام ہے. بندے دی جتی نو سلام ہے جس بندے دی سونی ون دے دی سونی دا دتی. تصویر علی ہر منزل تے رینال شبیر دے چپ پہ شبیر دی چپ پہ چپ کر کے کتکوت جہان چپ چپ تو بھین بھرا دی چپ دے گے تقدیر رہی ان چپ پہ اکھ فضل دبا بابا نلدی ماں کے انکار شبیر چپ پہ. لڑنے لگے ہیں لوگ تو مولا کے نام پر. زہرا کی ہر نماز میں غازی کا نام. سلوات ہے کہ بڑو تجھے بات ہے.
اسی خوش نہیں ہوئے ہیں، منافق حیران کیوں ہوئے ہیں؟ آخری حلالی نوالی تک پیسہ چلا، اسی خوش نہیں ہوئے بزرگو، منافق حیران کیوں ہوئے؟ عجب خمپ ولایت کا حسین اخبار میں امام نے پہلا نماز پڑھا بس دے رہا بندے لفظ نال پیار ہے، آؤ عملے خیر
کے لیے، یعنی آؤ علی کے لیے، کیویں نماز عمل ہے، بزرگوں روزہ عمل ہے، حج عمل ہے، زکات عمل ہے، جہاد عمل ہے، علی عمل نہیں، علی خیر العمل ہے، آؤ عمل خیر کے لیے، یعنی آؤ علی کے لیے۔ مہربانی بھائی، مہربانی سارے اکٹھے، پہلا میں بھی ایسے جملے نہیں جی پڑھتا سی، جی میں پڑھاؤں گا بعد جو میرے مرشد میرا جملہ درست کرنا کہ موسن نماز ہی نہیں، تو آڈے بھی عقیدے معرفت عرفان جی بات آ جائے تو مان لینا، نہ آئے کوئی زور نہیں، کوئی جبر نہیں، کوئی زبردستی نہیں، ضرور منو عقیدے چ بات آئے تو مان لینا۔ پہلے میں دس نبی نبی جنہوں کا پتہ ہی نہ پہنا نس جانا ہے، انہوں نے پلان لوا لیا، پھر میرے بادشاہ پر میں موسن نماز جملہ نہیں، میں کہ جی انہوں نے چونکہ اعلان پا کے تو ممبر بھی پاک ہونا چاہیے، بازو بلند کیتا، جلی نے جلی کا بازو بلند کیتا، سخی نے سخی کا بازو بلند کیتا، یعنی محمد نے علی کا بازو بلند کیتا۔ بڑی پرانی ربائی ہو سکتا ہے، بچوں یاد ہوئے شاعر جیتا ہوئے تو ہاتھ چملا تر گیا تو مولا گرو اپنے گرو جگہ عطا کرے سے، وہ پیدا ہے بنا بنا دا بازو بلند کیتا ہے، منظر کیسا بنا ہے، قدر دے ہاتھ چ قضا دا ہاتھ ہے، شرم دے ہاتھ چ حیا دا ہاتھ ہے، وہ دے عجیب منظر غدیر قوم تے نبی دے ہاتھ چ خدا دا ہاتھ ہے۔ آیا سنو حاجیوں شیر پڑھن لگا، شیر لکھن لگا، جڑی جا بچ گئی اور جا تو پھر اگلا شیر لکھ چھڑ محمد نے علی دا بازو بلند کیتا۔ سرکار فرمائے میری گل یاد رکھی ہے، بھاویں کوئی انسان ہے، بھاویں کوئی حیوان ہے، بھاویں کوئی جن ہے، بھاویں کوئی پرندہ ہے، بھاویں کوئی چرندہ ہے، بھاویں کوئی نوری ہے، بھاویں کوئی ناری ہے، بھاویں کوئی خاکی ہے، بھاویں کوئی آبی ہے، بھاویں کوئی عرشی ہے، بھاویں کوئی فرشی ہے، بھاویں کوئی گورا ہے، بھاویں کوئی کالا ہے، بھاویں کوئی سورا ہے، بھاویں کوئی سارا ہے، بھاویں کوئی ایتھوں دا ہے، بھاویں کوئی اوتھوں دا ہے، بھاویں کوئی گاؤں سے ہے، بھاویں کوئی کتب ہے، بھاویں کوئی ابدال ہے، بھاویں کوئی کلندر ہے، بھاویں کوئی فلی ہے، تے بھاویں کوئی نبی ہے۔ پیچھے بہ کے سن دے پیو سلامت رہے، بس میرا وہ امان لو سرکار فرمایا لکھن لگا۔ نبی فرمائے من کن تو مولا فہذا جی مولا سلامت رکھن جی۔
بادشاہ فرمایا من، اچھا ایک دوسرا جملے کا جواب دینا، پھر مینو شیر پڑھنا لطف آئے گا. سرکار فرمایا من کن تو مولا فہاد علی اور مولا. کتنا ٹائم لگ گیا؟ تھوڑا جا ٹائم لگ گیا، لیکن خمے غدیر تے محمد کم از کم 3.5 گھنٹے علی دی ولایت خطبہ دیتا ہے. 3.5 گھنٹے اور اگر میں گھنٹہ علی مولا دی ولایت پڑھا تو پھر اپنے اپنے گھر جا کے بیٹھ کر میں گل کر دے یار اج موسم پر مولا علی دی بڑی ولایت پڑھی ہے. انجی گل ہے جب ولایت پڑھن والا محمد آپ ہوئے حقیقی ولایت واقف نہیں، حقیقی ولایت یا محمد واقف ہے یا اللہ واقف ہے. 3.5 گھنٹے جو محمد بولے ثابت ہوئے، ہن گلاں من کن تو مولا تو علاوہ بھی ہوئی نے. محمد دی نبوت دی قسم ہے، علی دی ولایت دی قسم ہے، حسن حسین دی قسم ہے، حسین دی شہادت دی قسم ہے، سرکار سجاد دی عبادت دی قسم ہے، باقر سرکار دے علم دی قسم ہے، جعفر سادات دی صداقت دی قسم ہے، سرکار موسیٰ کاظم دی قسم ہے، علی اللہ شہن شباد شادی ہمارے دی قسم ہے، تقی سرکار دے تقوی دی قسم ہے، سرکار نقی دی قسم ہے، حسن عسکری دی حیبت دی قسم ہے، آخری امام دی غیبت ہے کبریٰ دی قسم ہے. خطبے دا ترجمہ نہ ہوئے میرا قتل معاف. Yeah.
علی سے دونوں جہاں میں کوئی ولی دکھائے تو مان لیں گے، زمانہ بھر میں علی کا ہمسر تو ڈھونڈ لائے تو مان لیں گے، خدا کرے انتخاب جس کو، نبی کہے بو تراب جس کو، چمکتی دیکھو کہ جم گھٹے میں جو مسکرائے تو مان لیں گے، صفِ ادب کی الٹ پلٹ کے علی کی صورت قلعہ خیبر کا در اڑائے تو مان لیں گے، نعرہ حیدر خدا دے گھر بچی آیا پاک نبی دا سایا، نبی تو پہلے پہلے جڑا معراج تے آیا، پچھلی رہنا سر جمید ویک میرے پاس، خدا دے گھر بچی آیا پاک نبی دا سایا، نبی تو پہلے خدا دے گھر بچی آیا پاک نبی دا سایا، نبی تو پہلے پہلے جڑا معراج تے آیا، جڑا نعت قرآن اے، جڑا کل ایمان اے، جڑا نعت قرآن اے، جڑا کل ایمان اے، اللہ دے لجے وچ ہے بولیا نہیں منڈا کسے نو، گیا نہیں منڈا کسے نو، نہیں گیا لیا قرآن تے رکھ میرے سر تے، کعبے دے غلاف وچ ہاتھ رکھ کے گل کرن تیار ہاں، کتاباں جڑیاں کہ میں ڈھیر لا دیواں، علی دی دشمنی وچ علی دے دشمناں انہاں علی دے پتراں نے نہیں ماریا جنہاں علی دی دھیاں نے ماریا، منہ دا ماتم کرنا پیا
میں آخر جی حوصلہ کرو بھائی، میری مصائف کی منزل تھوڑی دور ہے، یہ ماتم کر سو میں پڑھ نہ سکتا. ہو سکے محسن عباس گل میں کہا گیا دس علی دے پتروں تے دھیاں مارنے چ یہ فرق کیوں ہے؟ امیر بن کے بندہ بیٹھا جی ہائے نہیں نکلی وہ دھیان پردے سنا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جی جی مہندر جی مہندر نو کرا میں بسم اللہ کرا جدو دھیان مارے نے ڈر مک گئے میرے بڑے استاد سڈے کو بڑا پڑھیا تو میرا دل چاہتا میں ایک مصائب کا جملہ ان سناوا جی میں استاد پڑھ گیا جرت اوقات طاقت کے ساتھ نہیں لیکن خوشبو واسی شبیر مالک پتر دیتا نام سجاد رکھیا سا میرے بادشاہ کا ایک نوکر ہے جہاں نام عبداللہ ہے امام حسین بادشاہ عرشیاں نو دیندے پین فرشیاں نو دیندے پین دنیا نو دیندے پین بڑی کنیزاں آزاد کیتیاں بڑے غلام آزاد کیتے شبیر کا نوکر ایسے جانے نا بھائی سارے منگن چ فرق ہے انہوں کی اتاچ نہیں تو سب ویکنے عبداللہ شبیر تو منگیا کیویں این قدم تے ہاتھ لا کے ہاتھ بن گدا ہے میرا جی نہیں پوری کائنات میں جھپے دینے تو میرے کو بھی پوچھتے سی کچھ شہر چاہیے شبیر آدھے دس نہ کی چاہیے پیروں سے ہاتھ لا کے ہاتھ بن گدا دیا نال ویڑا بھریا پیا سجاد صدقہ اللہ تو ایک پتر لائے دے شبیر دے پتر دا صدقہ اٹھے تے صدقہ ختم نہ ہوئے آدھے نہیں مولا تیرا نوکر ہوئے تیرا وفادار ہوئے تیرا جان سار ہوئے میں نے ایک لکھاں تو چکھے شبیر فرمائے جا میں پتر دن دے چڑے ہیں جنہ بندیاں نو ماما دیا جھولیاں جو دکھاں دیا سترہ نصیب ہوئی ہیں ایتے میری ماما بیٹھا دیا مرشدہ دیا میں کو نکی نکی بال آئے نہیں میں سنسا جنہ نو ماما کور رکھے جیڑا بندہ اتھا مہینے سنے لگے اس بندے نے میری منزل دا پتہ لگا سی تو دہائی نکل گو سی شبیر فرمائے جا میں تین پتر دے چڑے ہیں تین نام میں ادھر رکھ چڑے سعید جن سمجھ آئیو سائے کیتی ہے جن سمجھ آئیو دہائی نکل گئی ہے جن سمجھ آئیو دہائی سائے نکل گئی ہے بسم اللہ کرا شبیر پتر عطا کیتا نام اگے شبیر دا رکھڑا سی سعید آپ اللہ دنیا تو ٹر گیا سعید دی ماں سعید دی پرورش کرن لگ پئی سعید جوانی دی پہلی پوڑی تے پیر رکھیا سعید دی ماں سعید نوں آدی جا بازار جا تے بازاروں بے بہا قیمت دی تلوار لیا اتھو کپڑے لے کے آ ایک پگ لے کے آ ایک تشن بنایا میں سن کے جاواں تشن تے پگ رکھی تلوار رکھی بھائی جان کپڑے رکھے آدی اے لے جا مدینے تے عباس دا شاگرد پے گا تے عباس کولوں فنون حرب سکھ جنگ دا فن سکھ لڑن دی جاچ سکھ آدھے عباس شریف لوگ ہاں اسا تو کسے نہ لڑنے نہیں میں مان سکدا تو حسین بادشاہ دا نوکر ہوئے زبان بھی تیرے بادشاہ دتی ہوئے تو روندا رو بھی سکدا میں تے ہائے بھی کر سکدا میں تے نہ روویں تے نہ ہائے کرے ماتمی زدانو جسے آکھے نا اسا شریف لوگ ہاں اسا تو کسے نہ لڑنے پتر دے منہ تے ہاتھ رکھ کے دی نہیں میرا لال جنہاں دا تو نوکر ہے عرب انہاں دا دشمن ہے ہو سکدا انہاں نو کسے جگہ تے تیری لوڑ پے جاوے آدھے اچھا بسم اللہ کراں جی اس پاپ ہو جاواں آ گیا مدنی مدینے عباس سرکار دا شاگرد پہ گیا فنون حرب سیکھن لگ پیا ایڈا وڈا بہادر آئی ایڈا وڈا جنگ آئی عباس سرکار تو بعد یہ واحد آئی ہاشمی زمانہ تو بعد یہ پہلا آئی نوکر چو جہاں جہاں تو ہاتھ نال تلوار چلا سکتا کٹھا جدو حملہ ہوتا ہی نا ایک پاس حملہ شروع کرنا ہے تو دو ہاتھ نال حملہ کرنا ہے تو فوج دے دوجے پاسوں نکل جانا ہے ایڈا وڈا بہادر آئی یہ نوکروں چو پہلا آئی ایک دن شبیر فرماندے نا باس دس منٹ یہ میرا سعید کی ہو جا جنگ جو بن گیا میرے پڑھن چ فرق ہے تیرے سمجھ نہیں میں جملہ جلدی آ گیا شبیر بھی ہے میرا سعید
کیو جا جنگ جو بن گیا عباس شبیر دے قدمہ تے ہاتھ لا کے دین مولا ہاشمی جواناں چ دے سامنے کوئی نہ ہوے اللہ دی اس پوری کائنات وچ اے دا وار ڈکن والا ماں پتر جمی کوئی نہیں آئے میں صدقے جاواں میں عباس دا شاگرد ہاں میں صدقے جاواں عباس دے میرا شاگرد اے دا وار ڈکن والا ماں پتر کوئی نہیں جمیا ایڈا وڈا جنگ جو بن گیا ماں تمی زدار چڑھ گئی 60 ہجری مسند لگی شبیر بیٹھے باتمیو سے تڑیا شبیر دے قدمہ دے ہاتھ لا کے بعد سے اجازت ہے وطن تے ٹر جاواں شبیرا دے نمان میری حوالے رب دے آدھا جے میں انج اجازت لینی ہوندی تے میں انہاں شہزادیاں نال لے کے نہ آواں شبیر فرمائے کیویں دی تنی اجازت چاہیدی آدھا مولا میرے علاقے چ دھوم پی گئی ہے تسی اکبر دی شادی کرن لگے ہو تے میں اکبر دی جان دا تساں دسی نہیں میرے مرن دا مقام ہے میریاں تے بہناں پیاں دی نسدوں دو مہینے پہلا لیلا تے رباب دی خدمت جانا ہے شبیرا دے نہیں صحیح تینوں کسے غلط دسیا میں اکبر دی جان مدینیوں نہیں چاڑنی کائنات محرم دیگر دا ٹائم جمعہ دا روز سعید لکھیا تے شبیر ہولی ہولی رون لگ پیا تے مولا روندے کیوں اور یا رو کے دے سعید میرا قاصد جاوی تے ڈھل نہ لگ قاصد جاوی شبیر بدل گیا روتی بدل گئے زمانے دو کربلا ستویں پانی بند فوجاں دے بدل چڑھن لگ پے ایک دستے چواز لوگو بکر بن وین آ گیا چاچا علی دی دھی مسلے تو نہیں اٹھی مت آوازی لوگو ارمل آ گیا ہے علی دی دھی مسلے تو نہیں اٹھی مت آوازی لوگو 20,000 نسل ہے کہ خولی آ گیا ہے علی دی دھی مسلے تو نہیں اٹھی مت آوازی لوگو عمر سعد آ گیا ہے علی دی دھی مسلے تو نہیں اٹھی یا تے میں موت آ جاوے یا کم از کم تو ہائے ضرور کرے یک دم آوازی لوگو شمر آ گیا ہے شمر دا نام نہیں اٹھی علی دی دھی مسلے تو حکل مار کے دی اکبر عباس میرے حسین ساڈا شبیر ماتمی اندر آئے میری سہن فرمائے پتہ میں کیوں بلایا ہے شبیرا دا کیوں بلایا دشمن نوکر ہوں وقت چھڑ جان سایا ساتھ چھڑ جانا ہے یہاں چ میرا لگتا کوئی نہیں بیبی آدھی کوئی دور نزدیک تو ہے دس میرا آن لا پیا ہے شبیرا دا ایک ہے تو سہی ہے نام وہ سہی مجبوریاں ڈھیر نے سین فرمایا دس کیڑیاں مجبوریاں پہلی وہ مجبوری وہ ڈھیر ساریاں بہنوں کا کلا پھرا ہے بڈڑی ماں کا وہ کلا سہارا ہے سب تو وڈی وہ مجبوری ہے نویکڑی وہ ہاتھوں تو ہے جی سجری مہندی نہیں لتھی تے ہے میری دعا دا غیرت مند دی ہے نکلنی چاہیے شیعہ سنی دی قید نہیں میرے سامنے غیرت مند بندہ بھاو ہے کھائے کہ میں نے نکل دی سیاہ کیا نا اے میری دعا دا ہائے کر دس کے زمانہ علی دی دھی دی آواز دی تیری دعا دا خط کو لکھ دس خط میں زینب کر دی نالین پامنی بول ویسی کائنات دی ہر گل بول جاسی میرے ناں تے تک پوسی ہر گل بول جاسی خط کو لکھ دس خط میں کراں بادشاہ فرمایا باس لکھ سید نو خط خط لکھی گیا بھائی ایتھے جملہ کھڑ گا خط لکھی گیا اتنے بھائی ماتمی زدار ہو خط لکھی گیا جملہ سمجھا حسین دا واسطہ بولنا جانا بھائی جان خط لکھی گیا آلیہ سین ہاتھ دے تھلے دستخط کرن واسطے خط لبیا ہے اٹھئے عباس تے شبیر دے قدماں تے ہاتھ لا کے تے من لڑن دی اجازت دے بہناں دے ناں نہ لکھوا امیر بن کے بندہ بیٹھا جی دی جے بھی ہے نہیں نکلی امیر بن کے بندہ واہ بسم اللہ کرا جوانی راج مانے جا
ਜੀ ਚਾਚਾ ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰ ਹਾਂ ਜੀ ਉਹ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦਾ ਨੌਕਰ ਹਾਂ ਹਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਲੜਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਂ ਨਾ ਲਿਖਾ ਉਹ ਮੇਰੇ ਜਿਉਂਦੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਂ ਨਾ سب تو وڈی نشانی ہے علماء عباس کا شاگرد اپنے علاقے جس وجہ تو زیادہ مشہور ہے آدھا ٹھیک میرا بادشاہ تر جانا تیرا انکار انکار خدا ہے لیکن پتر جی نے برداشت سے یہ 9 لاکھ کیوں کٹھا کروں گا شبیر آدھے من مارن واسطے جہاں بندہ جانتا ہے نا بس سرداراں دی نوکری کیویں دے دی ہے وہ نہ گل ہے یہ شبیر آدھے مینو مارن واسطے تے تر تر مولا لوے کہ مولا تے مارن والے تینوں تیرے بوئے تے آ گئے تے مین کڈنا ہے میں کیویں ٹر جاواں میں اکبر دا جان دی کوئی نہ شبیر فرمایا میں وعدہ پہ کردا جے تئی نہ ول شے میں اکبر نو سیرا نہ پاساں گل کر کے شبیر خیمے ٹر گئے پیچھے بچ کے عباس سرکار تے سرکارے جو لو جی پہلے بندے تلا کے اج بندہ اے امام حسین بادشاہ ذکر ہے تے ہاتھ رکھ قسم جا کے تے میرے حصے دی میں سم ملک چوئیاں جی اس جملے تے جڑا نوکر سناون لگا ہے جون ٹر لگیا عباس سردار نے ساتھ مارے جون واپس آ جون واپس آ جی میرا بادشاہ سرکار میں جون سعید میں عباس کا شاگرد ہوں سعید مینوں جاندا ہے میں اللہ دی کائنات وچ یکتا بہادر ہاں میں اللہ دی کائنات وچ اکو بہادر ہاں اے اللہ دی پوری کائنات میں عباس تو ڈرتی ہے سعید نوں آکھی جون سعید نوں آکھی جس عباس تو اللہ دی پوری کائنات ڈرتی ہے نا او عباس ہاتھ بن کے تیری منت کر کے ادا پیا آونا نہ آونا تیری مرضی دی گل ہے ساڈا ہاتھ بازار نہ کھولے مرحبا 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 نسلاں دی خیر ہوے جن سمجھ آئیے آونا نہ آونا تیری مرضی دی گل جی میں نہ کراں تیرا ساڈا جی ہاتھ نہ جوڑ میں تیرے نہ کراں آونا نہ آونا تیری مرضی دی گل ہے ساڈا ہاتھ بازار نہ کھولی میں بسم اللہ کراں بس ماتمی دا دار مقام گھوڑا بجایا جڑے بندے گھوڑیاں نو جان دیو گھوڑے تے پڑ جان دیو چنگے شاہ سوار دور تو گھوڑا بجا کے بھائی جان اون تے یک دم گھوڑا نہیں روک دے جون دا گھوڑا پسینے شرابو را بھی پسینے شرابو بسرے دا چاو کہ جون دا گھوڑا چکلا بندیا دے نے دا لباس دستا ہے کہ بسرے دا نہیں کون ہے ادا کاس دا کینو ملنا سید بن عبداللہ انہاں کے ڈھیر سارے سید نے جنہاں دا پیو دا نام عبداللہ ادا نہیں میں او سید نو ملنا پتر عبداللہ دے شاگرد علم علی عباس دے انہاں کے ہاں ایس گئی چدی حویلی ہے حویلی تو کیوں دا گھر ہے حویلی کراس نہ کری حویلی تے رک جاویں تے جے او دل جانی تے گھوڑے تو لے آ او دی گلی وچ کدی کوئی گھوڑے تے چڑھ کے نہیں گئے گھوڑے چڑھ کے بھج پے شاگرد کھڑکیاں تلوار کڈیاں نیاما چار بھج پیا شہید شاگرد کے سینے تے ہاتھ رکھ کے جاؤں وے کہ کچھ نہ آخیا مت بھول گیا ہوے کری تو یار جڑا ماتمی بیٹھا کل میری وہ کون ہے کربلا کربلا میرا لگتا ہی کوئی نہیں جان گھوڑے دی زمین تو جھکیا شہید کان نال منہ لا کے دے اکاٹھ جڑی بول بول کے بولتا محرم کس دی جان نال جان دا وعدہ کیتا ہے ماتمی نال گل ہے ماتمی نال گل کری تو یاری حسین دی دیت نور شان دے رنگ لاو شبیر دا کیا سر پیاسا نہ جاوے شربت لایا او شربت آ گیا تے نہیں پینا کیوں نہ پیندا تے مولا دس وارث دس مالک دس او بھی سن تے تاں بھی ساتھ ہاتھ بھی سلایا ہاتھ لو آیا میں سن کے جاواں کوئی تے بندہ بیٹھا سی جن صدر سمجھے ہاتھ دیا بارہ کی سی این وچ ہاتھ کٹیا سی پگڑی چ ہاتھ کٹ گیا تے اے ہاتھ ہی جڑیاں گلاں مولا خط وچ لکھی ہو تے خط وچ نہیں جڑیاں مولا میں زبانی دس کے نو سن لے جی میں تیرا نوکر ہاں میں بسم اللہ کراں کہ تے سوڑیا سوا کے ہاتھ نہیں سلایا ہاتھ تے بار آ کے تے خط کڈیا اے خاطی شبیر فرماندے پیا نہیں جڑیاں گلاں خط وچ نو خط وچ نے جڑیاں زبانی دس کے سن لے بادشاہ فرماندے پے 28 رجب دا میں مدینہ چھڑ دتا ہے 2 دا میں کربلا آ گیا 7ویں دا میرا پانی باندے اکبر دی جان مدینے نے کربلا چ چڑھ لئی ہے فوجاں دے بدل مینوں بیٹھ گئے نے گھوڑے دم کربلا دے پاسے کر کے دا محرم دی دیگر بیڑا پتن تو چھٹ بن نہیں مولا فرماندے پے نہیں آویں
تھے بسم اللہ نہ آمے تو میں شرم ملاقاتاں میں بسم اللہ کرا چاچا نسلاں دی خیر ہوے دیاں تے پردے سلامت رہنی گھوڑا بجائے اڑ دی ڈھول ڈٹھی ہے سعید ادا پاک ہو گئے جلدی بوم آئی رجب دا مدینہ چھڑ دیتا ہے دو دا کربلا ستویں دا پانی بند اکبر دی جان جو مدینی اور نہیں کربلا چو چڑھنی ہے فوجاں دے بدل میں نو ویڑ گئے دیوار نال ٹکر مار کے دا سعید سنبھل اے جان جو نہیں آئے میں صدقے جاواں پگ دے پیچ کھول کے گل چا گئے چاچا رون لگ پیا ماں جی کون ہے اگر روا کے اما قاسم کہندا امام حسین دا آدی پھر جلدی کرنا خط کھول جڑے ماں جی بیٹھے ہوئے گل تھوڑے نال جلدی کرنا خط کھول ایتھے اکبر دی شادی تے دین ہو سکدا ہے سیدا حسن نوکر نو اکبر دی شادی چ یاد کیتا ہوے رو گیا دے نہیں خط اکبر دی سامنے آ کے دی جان جوئی زیور دی جان جوئی تے میں ایتھے سن لواں تیری لاش تے گھوڑے پھڑ گئے سرچامی سرچامی کی میرے بیٹھے ماتمیا دا دارو آ دی ہتھیار لا دی اپنی اہلیہ تو اجازت لے ہتھیار لا کے اہلیہ دے کمرے دے دروازے چ بھائی جان اس طریقے نال کھلو گیا ہے سعید دی اہلیہ دی تک پیا دی وے سعید جدوں دی تیری تے میری شادی ہوئی ہے ہتھیار راج لائے نی وے سونے بڑے لگے نی ہتھیار لے کے رونا کیوں ہے کوئی اوکھی بن گئی تے دسا میں پہ کی فوج بلا آئے میں صدقے آدھا نہیں میرے پیران دی اوکھی بن گئی ہے ایتھے رمی تامی تیرا گھر رہے ہیں وطن جانا بھی تے میری طرف اجازت دی جا سکنی ہے آدھی نہیں صحیح تے انسان مورا بین کر لگا نہیں صحیح تے انصاف نہیں کیتا کھاتا پاسا برتا دے دا سکے دا نوکرے آدھا میں حسین دا نوکرا آدھی رب نصیب رہے تو پھر آدھا نوکرے میں پھیر دی تنیدہ کھاتا پاسا برتا خوشہ لکھی آیا اس کھاتا پاسا برتا آیا ہے اکبر تو پہلا لے جاوے ان شاء اللہ قاسم تو پہلا تیری لاش دے گھوڑے نو تے دس محرم دے درمیانی رات کوڑا سفر چ آئے میں صدقے جاواں دس محرم دی تہجد کوڑا سفر چ دس محرم دی فجر کوڑا سفر چ دس محرم دا دن چڑھیا کوڑا سفر چ دس محرم دے دوبار کوڑا سفر چ دس محرم دی پیشی کوڑا سفر چ سیدہ دے میں گھوڑا پھجایا ہے سیدہ دے میری اصل ایک بینکر بلا تدیر پہ یہ جڑا
ਹਾਥ ਪਾਇਆ ਹੈ। ਮੈਂ ਆਖਿਆ ਕੱਲਾ ਨਾ ਸਮਝੀ, ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਬਸਰੀ ਹਾਂ।